کلام اور سنا خان کو دعوت بولیے گا سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضور نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم جب مکہ سے مدینہ آئے، اس منظر کو سید ناصر حسین شاہ صاحب ناصر رحمۃ اللہ علیہ آپ نے لکھا نظم کی صورت میں، سماعت فرمائے محبت سے۔ فرماتے ہیں سجایا گیا انج مدینہ ہے سارا کہ اون والا نبی اج پیارا، بول سبحان اللہ۔ سجایا گیا انج مدینہ ہے سارا کہ اون والا نبی اج پیارا، امیراں غریباں انج ذوق کیتا کہ گلیاں وچ اکراماں دا چھڑکاؤ کیتا، وچھائیاں نے رحماں وچ اکھیاں غلاماں کے آ رہے نے ہاتھی خراماں خراماں، بول سبحان اللہ۔ سبحان اللہ۔ وچھائیاں نے رحماں وچ اکھیاں غلاماں کے آ رہے نے ہاتھی خراماں خراماں، وچھائیاں انہاں پر تکلف نے سیدا او دے بیٹھن لئی بنائیاں سجیدہ، ادھر غم وچ ڈوبیا سی غمگین دا گھر، سی روحا کنا اس مسکین دا گھر، سی محروم چانن تو بھی اس دی کلی، او دے گھر وچ بیٹھن لئی ناسی ایک بھی چلی، محبت دے اتھرو لٹاؤندا سی مڑ مڑ دعا دے لئی ہاتھ اٹھاؤندا سی مڑ مڑ، سی کو وقت دا ہور ویکھن وچ تیور، او دے کول ہے سی محبت دا زیور، سبحان اللہ۔ او دے کول ہے سی محبت دا زیور، تے پھر آپ پہ سوچے کہ ہے کم نصیبی، ہاں بے زر نکمہ تے ظالم غریبی، کہ تو حسن بخت میرے سمجھے کہ او تشریف لائے آمن غریباں دے بلے، سبحان اللہ۔ کہ تو حسن بخت میرے سمجھے کہ او تشریف لائے آمن غریباں دے بلے، اچانک پکار اٹھی خلق ساری کہ آگے مدینے نبی دی سواری، مرحبا طیبہ اچ صدا گونج اٹھی، سلاماتی ساری فضا گونج اٹھی، کوئی جا کے کہندا کرم ہن کماؤ، میری کلی نو عرش اعلیٰ بڑھاؤ، اے سن کے کھل گئے سرکار دے لب، تو عالم دے مختار دے لب، سن لو ہونے گی او دی مقبول عرضی، جتھا ہو سی میری ڈاچی دی مرضی، سبحان اللہ۔ ہوے گی او دی مقبول عرضی، جتھا ہو سی میری ڈاچی دی مرضی، او چندی سبے گلہ نو چھڑ گئی، بلند پر شکوا سب محلہ نو چھڑ گئی، غریبی زمانے چو نمبر ہے لے گئی، او آکے ابو ایوب دے بوہے تے بہ گئی، سبحان اللہ۔ سبحان اللہ۔ او آکے ابو ایوب دے بوہے تے بہ گئی، اچانک او دی بیوی اونوں ہے کہنی، بوہے تے شور یا پھل ہے پہنی، حقیقت ہے یا کہ مقدر نے بھلے، عجب خوشبوواں دے آندے نے ہلے، سبحان اللہ۔ حقیقت ہے یا کہ مقدر نے بھلے، عجب خوشبوواں دے آندے نے ہلے، او دی گل سن کے ابو ایوب دوڑے، دامن خیالات تے فکرہ نے چھوڑے، جدو نکلے بن کے چاہت دا سہرا، نظر آ گیا نبی جی دا چہرہ، سبحان اللہ۔ نکلے بن کے چاہت دا سہرا، نظر آ گیا نبی جی دا چہرہ، مقتہ سنیے گا، میرے نبی نے ناصر حقیقت نو پڑیا، بجائے محلہ نے کلی نو چڑیا، سبحان اللہ۔ آف قاضیہ کھول کتاب ڈیسا، اٹھو وقت نماز اٹھو یار آ گئے، اٹھو پیش امام اذان دیتی، گھٹ کھولی اٹھو ملدار آ گئے، ہکو بیت ہند تو میں فارسی اچھے، میری سوچ گولوں پانی کار آ گئے، دلشاد نماز قضا پڑے سو اٹھی ادب کروں سرکار آ گئے، سبحان اللہ۔ شناخان مصطفیٰ اس علاقے کی آن شان بان عزت مآب حضرت علامہ فدا حسین قادری صاحب کی خصوصی دعوت پہ اور ان کے حکم کے مطابق دعوت دے رہا ہوں، نعت کو شاعر محمد قمر چشتی صاحب تشریف لاتے ہیں، انج سرکار دی محفل سرکار دی بزم وچ بیٹھنا تے چہرے تے مسکراہٹ رکھ کے بیٹھنا چاہیے، سبحان اللہ۔ ویسے تے ماشاءاللہ، اور یہ چیز میں پہلے بیان کر چکے ہیں کہ ایک بہت بڑا صدمہ ہے، اور خاص طور پہ اہل سنت، تمام اہل سنت جماعت دے واسطے
اور ایک ایسا صدمہ ہے جن کی کمی پوری نہیں ہو سکتی. سبحان اللہ. بھائی دی فون دی وجہ تو لیٹ کیتا نعرہ تکبیر, بابا سے بلند نعرہ رسالت, نعرہ حیدری. سمجھ نہیں آ رہی یا ویسے جواب نہیں دے رہے تھے. ہن خاص وہ نعرہ لاؤ جڑا سنی لاؤندے نے باقی نہیں لاؤندے. نعرہ